پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت دے زیر تسلط جموں کشمیر وچ غاصب بھارتی حکومت سن نہ صرف 5 اگست 2019 کو غیر قانونی، غیر آئینی اور یک طرفہ فیصلے دے طور تے کشمیر دی خصوصی حیثیت دے خاتمے دا فیصلہ کیتا۔ بعد ازاں کرفیو لا کے پوری ریاست وچ قبرستان دی خاموشی، انٹرنیٹ اتے پابندی، تجارت اتے بین تھی علاوہ سیاحت، زراعت، تعلیم اور طب دے شعبیاں کو ناقابل تلافی نقصان پہنچایا، بلکہ کریک ڈاؤن، چھاپے، محاصرے، دوران حراست قتل، گرفتاریاں اور عزتاں دی پامالی کو روزمرہ دا معمول بنایا۔ ہن مقبوضہ ریاست جموں کشمیر وچ حد بندی دی مشق اسے مضموم سازش دی ایک کڑی ہے۔ کشمیر وچ حد بندی دی مشق کشمیری عوام کو مزید بے اختیار کرنا دا ایک منصوبہ ہے۔ حد بندی دا ایک مقصد مسلم اکثریتی علاقے دی انتخابی طاقت کو مصنوعی طور تے تبدیل کرنا ہے۔ پاکستان سن بھارتی مکار حکومت دی اس غلیظ سازش دا پردہ چاک کر دیتا ہے۔ پاکستان سن نہ صرف اس سازش دی پرزور مذمت کیتی ہے بلکہ اس حوالے نال اقوام متحدہ کو خط لکھیا ہے۔ پاکستان سن اپنی قومی اسمبلی وچ کشمیر وچ بی جے پی دی ڈیموگرافک انجینئرنگ دی مذمتی قرارداد اکثریت رائے نال منظور کیتی۔ مقبوضہ ریاست جموں کشمیر وچ حلقیاں دی دوبارہ ترتیب دا ایک مقصد نام نہاد اسمبلی الیکشن واسطے مزید سٹیج دا انتظام کرنا ہے۔ کشمیر وچ انتخابی حلقیاں وچ گڑبڑ کرنا مودی حکومت دی طرفوں کشمیر دی ڈیموگرافی کو تبدیل کرنا دا ایک اور اقدام ہے۔ حد بندی دی مشق نہ صرف بھارتی آئین بلکہ کشمیر دے حوالے نال اقوام متحدہ دی پاس شدہ قرارداداں دے سراسر منافی ہے۔ لیکن کشمیر دی سیاسی صورتحال تے نظر رکھنا والے ماہرین دا آخنا ہے کہ بھارت بے شک کتنی چالاں چلے او کشمیر دی زمینی صورتحال کو کسے بھی صورت وچ تبدیل نہیں کر سکدا۔